میرے سجنو، بیلیو تے بزرگو، صادق بھٹی چینل دی طرفوں شاعر نذیر سلطانی دا سلام۔ صادق بھٹی چینل پیش کردا اے داستان کوہ چون دا بادشاہ۔ اس داستان دی فرمائش کردے نیں جنڈیالہ شیر خان توں طارق محمود خان، فریاد بھٹی پنڈ خریچاں، پورن نگر سیالکوٹ توں شہزاد راؤ، اعجاز اکرم لک دبئی توں، حاجی محمد ظفر سیالکوٹ توں، محمد اشرف چیچہ وطنی توں۔ میرے سجنو، کوہ چون سلطنت تے اک بادشاہ حکومت کردا سی، جیہڑا بڑا ایماندار تے انصاف پسند سی۔ اوہدی ایمانداری تے انصاف دے چرچے دور دور ہوندے سن۔ بادشاہ دی ہجے شادی نہیں سی ہوئی۔ اوہدی وجہ ایہہ سی، چھوٹی عمرے اوہدے باپ دی موت ہو گئی۔ اوہنے اپنے باپ دے مرن توں بعد تخت سنبھال لیا۔ سلطنت دے کماں وچ اوہنوں اپنا ویاہ کرن دا موقع نہ ملیا۔ اوہدی عمر کوئی 40 ورھے ہووے گی۔ اک دن اوہ شکار کرن لئی جنگل وچ جا رہیا سی۔ اوہنوں اک لڑکی دے رون چلان دی آواز سنائی دتی۔ لڑکی کہہ رہی سی، "مینوں بچاؤ۔" بادشاہ نے اپنے سپاہیاں نوں آکھیا، "پتہ کرو، ایہہ آواز کتھوں آ رہی اے؟" سپاہیاں نے آ کے دسیا، "کوئی ڈاکو اک شہزادی نوں چک کے لے جا رہے نیں۔" بادشاہ نے اپنے سپاہیاں نال اوہناں دا پچھا کیتا تے ڈاکوآں نوں مار کے شہزادی نوں چھڈا لیا تے پچھن لگا، "توں کون ایں؟ ایہہ تینوں کیوں چک کے لے جا رہے سن تے نالے تیرا ناں کی اے؟" شہزادی کہن لگی، "میں کالے پہاڑ دے بادشاہ دی بیٹی آں، میرا ناں حسنا اے۔ میں اپنیاں سہیلیاں دے نال اپنے باغ وچ سیر کر رہی ساں، ایہہ ڈاکو مینوں چک کے لے آئے۔ ایہناں دا کہنا سی بھئی ایہہ میرے بدلے میرے باپ کولوں بہت ساری دولت، ہیرے جواہرات لے کے مینوں اوہدے حوالے کرن گے۔ رب تہاڈا بھلا کرے، تساں اوہناں نوں مار کے مینوں چھڈا لیا۔" بادشاہ کہن لگا، "سپاہیو، شہزادی نوں باحفاظت ایہدے محلاں تک چھڈ آؤ۔" شہزادی کہن لگی، "میں ہن اپنے محلاں وچ نہیں جانا۔" فیر کی ہوندا اے، صادق بھٹی لوک داستاناں دا بادشاہ پیش کردا اے، لالہ جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی لکھدا اے۔ اک بادشاہ سی کوہ چون دا جی، بڑا سخی انصاف پسند یارو۔ اوہ دلیر بہادر شان والا، نالے بڑا سی عقل مند یارو۔ گیا جنگل وچ اوہ شکار کھیڈن، نال اوہدے سپاہی چار یارو۔ کنج ڈاکوآں نے چکی شہزادی، لے کے جاندے سی جنگل پار یارو۔ ڈاکو مار چھڈے اوہدے شہزادی، کہندے جا گھریں توں اپنے نوں۔ نالے کتھوں آئی، کی ناں تیرا، لگے شہزادی توں جاپنے نوں۔ کہندی بادشاہ کالے پہاڑ دا جی، جیہدی بیٹی تے ناں میرا حسنا اے۔ میں چکی گئی ہتھیں ڈاکوآں دے، ایہہ سہیلیاں جا کے دسنا اے۔ میری عزت تے لگے نہ داغ اوتھے، داغ اوتھے، ہائے داغ اوتھے، میں کنج محلیں جاونا اے۔ کنج کراں گی سامنا ساریاں دا، کیہڑا منہ میں جا کے وکھاونا اے۔ مینوں تسیں لے جاؤ نال اپنے، جتھے جیون سارا بتاونا اے۔ رہواں گولی میں بن کے تیرے محلیں، بس روٹی دا ٹکڑا کھاونا اے۔ کہندا بادشاہ نہیں شہزادیے نی، شہزادیے نی، شہزادیے نی، تیرا مان تران اسیں رکھنا نی۔ جے توں ہوویں راضی میں شادی کراں، بن ملکہ سوہنی سلکھنا نی۔ لے نال آیا اوہنوں محلاں چ، پڑھ کلمہ اس نکاح کیتا۔ کیتا جشن، بلائے سارے سنگی ساتھی، اس بادشاہ نے بڑا چاء کیتا۔ میرے سجنو، جدوں بادشاہ نے دوسرے بادشاہواں تے شہزادیاں نوں بلا کے اپنے ویاہ دی خوشی منائی تے کوہ سلیمان دا شہزادہ، جیہڑا اوس شہزادی نوں بڑا پسند کردا سی، ملکہ بنی شہزادی نوں ویکھ کے حیران تے پریشان ہویا تے غصے نال اٹھ کے چلا گیا تے سدھا کالے پہاڑ دے بادشاہ دے محلاں وچ گیا، جتھے سارے شہزادی دے ڈاکوآں ہتھوں چکے جان تے پریشان سن۔ بادشاہ نے اپنے سپاہیاں نوں حکم دے دتا سی پئی شہزادی نوں لبھ کے لیاؤ۔ سپاہی شہزادی مگر جان نوں تیار کھڑے سن۔ شہزادے نے بادشاہ نوں جا کے دسیا، شہزادی نوں ڈاکو نہیں، کوہ چون دا بادشاہ چک کے لے گیا اے تے جا کے اوہنے شادی کر لئی اے۔ بادشاہ نوں بڑا غصہ چڑھیا۔ اوہنے فوجاں نوں کوہ چون تے حملہ کرن دا حکم دتا۔ فوجاں نے جنگی تیاری کیتی تے کوہ چون ول سفر کرنا شروع کر دتا۔ بادشاہ فوج دے اگے اگے سی تے نالے غصے نال لال پیلا ہوندا جا رہیا سی۔ جدوں فوجاں کوہ چون بادشاہ دے محلاں اگے جا کھلوتیاں تے کالے پہاڑ دے بادشاہ نے کوہ چون دے بادشاہ نوں باہر آ کے جنگ لڑن دا سنیہا دتا۔ کوہ چون دا بادشاہ بہت حیران ہویا تے رکا لکھ کے گھلیا، بادشاہ، تیری میری دشمنی کی اے؟ کالے پہاڑ دا بادشاہ کہن لگا، نالے چور، نالے چتر، نالے میری دھی چک لیا اے تے ہن پچھدا اے، تیری میری دشمنی کی اے؟ اوہنے اپنیاں فوجاں نوں حملہ کرن دا حکم دتا پئی محلاں اتے چڑھائی کر دیو۔ فوجاں نے حملہ کر دتا۔ دوواں پاسے بہت سارے فوجی مارے گئے۔ تے فیر کی ہویا، ایہہ گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ آئی محلاں وچوں شہزادی، کہندی رک جا بابلا میریا وے۔ کیہڑا جرم ہویا توں فوج لے کے آ کے میرے محلاں نوں گھیریا وے۔ مینوں چکیا ڈاکوآں باغ وچوں، مینوں جنگلاں بیلیاں پھیریا وے۔ اکھاں کھول نی، جرم اس بادشاہ دا، جنہوں آ کے ایتھے ویریا وے۔ کیتی اپنی مرضی نال شادی، نال شادی، ہائے نال شادی، کیہڑے منہ نال مڑ کے جاوندی میں۔ کوئی مندا نہ میری پاک بازی، چاہے جنے بہانڑے پاوندی میں۔ ایہنے دھو دتا اے میرا منہ کالا، جنہوں پھردی اوتھے لکاوندی میں۔ نال شرم دے سر جھک جاندا، پھاہی پا کے جان گواوندی میں۔ ایہنوں من جوائی توں لا سینے، لا سینے، ہائے لا سینے، جنے لاج رکھی تیری بابلا وے۔ جنے میرے تے نہیں الزام لایا، جنے لاج ڈھکی تیری بابلا وے۔ ایتھوں لے فوجاں توں مڑ جا وے، نہیں نال جوائیاں لڑائی ہوندی۔ نہیں جھک کے سر اوتھے جائیدا جی، جتھے پنڈ چ جمی ویاہی ہوندی۔ گل سن کے دھی دی بادشاہ نے، بادشاہ نے، ہائے بادشاہ نے، فوجاں پچھاں دے ول اوہنے موڑیاں جی۔ کیتا یار کرو دو لڑکے نے، جنے سانجھاں ساڈے نال توڑیاں جی۔ پھڑو اوس نوں تے سر لاؤ اوہدا، جیہنے بیڑیاں ساڈیاں بوڑیاں جی۔ نہیں بیڑے اوہناں دے پار ہوندے، جیہڑے رکھدے نیتاں کوڑیاں جی۔ جیہڑے رکھدے نیتاں کوڑیاں جی۔ میرے سجنو، انج بادشاہ نے اوس شہزادے دا سر لاہ دتا تے فوجاں نوں واپس جان دا حکم دتا تے نالے اپنی دھی دے سر تے ہتھ رکھ کے پیار دتا تے آکھیا، دھیاں ہون تے تیرے ورگیاں، جیہڑیاں ماپیاں دی پگ نوں داغ نہیں لگن دیندیاں۔ سدا سکھی وس۔ نالے کوہ چون دے بادشاہ کولوں معافی منگی تے آکھیا، توں ساڈی عزت نوں عزت دے کے ساڈے تے بہت وڈا احسان کیتا اے۔ بادشاہ واپس چلا گیا تے شہزادی اپنے محلاں وچ خوش وسن لگ پئی۔ میرے دوستو، ایہہ سی ساڈی اج دی کہانی تے ایہدے نال ہی صادق بھٹی چینل دی طرفوں شاعر نذیر سلطانی، لالہ جی تے صادق بھٹی نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔